او نہیں سکدا انواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے او نہیں سکدا تے شکل دکھاوے سونا بندا کوڑ نہ مارے او نہیں سکدا او نہیں سکدا نہ گھوڑے نو فجر دے نال لائیے جڑے لائک تعریف پہ ہوئیں تنگ کیتیاں بن بدماش ویندے جڑے لوک شریف پہ ہوئیں یاری نیچا نال نہ حسرت رکھیے سہرا حریف پہ ہوئیں نہیں نال ترندے کتنا نو بھاویں شیر دے حریف پہ ہوئیں دل جی تاریخ کی ذات دے وچ دیوے بلے خود بسماج ہوئے نہ لوکاں دا پیغام ہے ماڑی طرفوں جتا گجر صاحب نہیں طرفوں درائے صاحب نہیں طرفوں دل جی تاریخ بازار دے وچ دیوے بلے خود وی سما چھوڑے تے ایتھے اج وتے نازل وقت ہوندا نا سکدر دے یار اڈا چھوڑے واہ سید واہ مت سمجھے یار جدائی تیری ساڈے کاوے شاس نے ڈا چھوڑے اسا تیرے جے باس تے قسم خدا دی اتھے نہ پیا اپ ڈا واہ سید واہ اور جنگ دے بندیاں دی طرفوں تساں بندیاں تاں میں تساں رلا پانا سورے تساں میرے اپنے ہو تساں غصہ وی چڑھ سکدے ہو برداشت کا بھائی یار پیرا غصہ کیتا ہے اللہ معافی دے تساں پتر وی ہو بھرا وی ہو دوست وی سارے نال محبت ہے اور میری طبیعت تو سارے بندے واقف ہو او ذرا معیوب جا لگدا ہے بندے باہر آئے اسن کے اسن کیسے چبل لوگ نہیں رہو سارے بندے واسطے جے فنکشن یا پروگرام کیتیا تساں سارے ہی تکنا ہون کسے نہیں لیکن باہر جڑا بندا ہے او بڑا عجیب ہو رہی انہاں بندیاں دی طرفوں سونی گلا ہے کہ ایڈا کریے سفر جنگ دا ایڈا کریے سفر تے تو ساڈی کرے نہیں پہچان تے نہ آندے کاکھ جتنا ہی ساڈی نفت نو جے سجن نہ جان تے نہ آندے ساڈے آیاں کاوش تے بندے دے جے گڈے ن مار تے نہ آندے او نت جڑے چھڑے نہ گھر تے رے جھڑکی نہ کان تے نہ آندے جڑکان دے سفر لا نہ دے اے چاچے کرم حسین گوندل رئی صاحب جوال پنڈ ضلع سرگوتا جی تحصیل بلوال اینڈ ذوالفقار علی سدرا ضلع جنگ تحصیل کھاریاں انہاں دا جناب شعر ہے کہ جڑکان دے سفر لا نہ دے قابل صدمات طبیعت نہیں او بیڑے گھر آئے دی قدر کریندی ہے تنی اتنی بھی تربیت نہیں تے تیری ریت وچ کاوے شرات نے بھائی میری گو اتنی میں اہمیت نہیں کسے بہی جا جگیاں لال ایسا سارا جگ تیری ملکیت نہیں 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 بڑے بڑے میں ڈک کے رکھے رہا ہوں انہوں نے انہیں بڑی شہر ڈکی ہے تو ہون جناب تو سارے ہاستے رہ جاتے ہیں ایسا سپیشل شیئر ہے ہون نکی نکی گال سارے محسوس کریں نہیں ہون نکی نکی نکال محسوس کریں نہیں شٹ بوندہ سنگت مکہوں ہیں ساڑھے نال تروڑ کے بہتر دا مجھ کے لے پاسے لاؤں ہیں اور راجہ اللہ واسطہ ہی پیر ترکڑے کر کیوں ساڑھا پرم بجاؤں ہیں ہر کہیں جو چار شریک ہوں نے کیوں ساتھ ملک ایسا ہوں ہیں اور ہمیں میں نے شریک آئے ہوئے ناجہ پیر جی ہکو نہیں نہیں دل تو سنانے جناب لگا ونج کا سچ میرے یار نو اکھی تے رکھا وے سخت بیمار ہے ہاس فقط گزارا سسکیاں تے ساواں دی تنگ رفتار ہے اکھی سکدے ہون دی تسبیح تے تیرا نام سنم ہر وار ہے ایڈی اوکی یار شفا کا نہیں تیرے ہک دیدار دی مار ہے تے ساڈے دل نو شوق لٹیون دا تیرے مگر جہان لٹا چھوڑا جتھو گزرے سہج محبتاں دی سنے پلکا ہیٹھ وچ چھوڑا تیرے دکھا دکھاوش تن من تن جیویں تو آکھے انج لا چھوڑا باقی جان دی لوڑ ہی توڑا وا جو کان دے ہاتھ پڑا چھوڑا تے لہذا اللہ پاک دی ذات سے تندرستی دے جی اسا تریا بندے دی طرفوں ایک پیغام ہے کہ سانو پیر تے تھاپڑے آکھیا ہا دتا صاحب سانو پیر تے تھاپڑے آکھیا ہا ہمیشہ تو گھبراویں نہیں خود ڈاندا وتے کوئی ڈر نہیں پر کاوے شاس لڑاویں جڈے اوچے پے ہوویں نہیں جاتے کھلے راندے قتل پچھاویں نہیں آکھا وقت کجا کا کان ہوندا ہی ڈٹ ہو جی تے لیک لواویں نہیں واہ واہ کیا بات تیرا جا تیرے میرے کول موبائل جو ہے یار امی میرا حال احوال بنایا کر کدی میسج تے کدی مس کالا میرے دل نوں لالچ لایا کر راجا میرا بیلنس مکنا نہیں چاہیے نہ خرچے تو گھبرایا کر او مینوں لوڑ نہیں کوٹیاں کارا دی باسی دی لوڑ کرایا کر راجا دا جی کہ پیر صاحب تہاڈا ویلو کرن تو جن